السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وبسلطانه القديم
من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون سلام قولا من رب رحیم. سلام ہے اس پروردگار دی طرفوں جو بڑا ہی مہربان رحم کرنے والا ہے. وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ اے مجرمو اج تسی علیحدہ ہو جاؤ. اور ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. ربی اعوذ بک من ہمزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ. ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت مقدس کتاب 23ویں پارے چوں تلاوت کیتی ہے. سورت دا نام سورہ یاسین. جس بابرکت سورت نو اللہ رب العالمین نے اپنے آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم تے مکہ معظمہ دے اندر نازل فرمایا. اے سورت بڑی عظیم سورت ہے جس دے اندر اللہ رب العالمین نے ایک بڑا عظیم مسئلہ بیان فرمایا کہ سلام قولا من رب رحیم. اللہ تبارک و تعالی جنت دے اندر اہل جنت نو خود سلام کہیں گے. پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اے سارے سلسلے نو بیان کیتا ہے تے بندہ اس بات دے اوتے ذرا غور کرے کہ میں جس ویلے جنت دے اندر جانا ہے تے رب العالمین نے آپ آ کے کہنا السلام علیکم. بندہ کنا عظیم ہوے گا اس ویلے، او دے دل دے اندر کنی خوشی ہوے گی کہ دنیا دے اوتے کوئی وڈے تو وڈا سلام لیندا ہے، بندہ انہوں جا کے ملدا ہے، تصویراں کھچاندا ہے نال. لیکن یہ دنیا دے سارے
بڑیاں عزتوں والے، بڑیاں شاناں والے، بڑیاں حکومتوں والے سارے ہی ختم ہو جانے۔ انسان اس بات پہ غور کرے جدو رب کہیں گے سلام قولا من رب رحیم، کہ جنت والیو اج خوش ہو جاؤ، میں رب رحمان تمہوں سلام کہہ رہا ہوں۔ یہ کنہ لوگوں نصیب ہونا ہے سلام، جنہ نے دنیا دی اتے اس نبی دی سنت دی اتے عمل کیتا ہے۔ اے جڑا سلام دا سلسلہ ہے نا، اے اللہ دی ذات نے ابا جی آدم علیہ السلام نو پہلے دن ہی ساڈے واسطے عطا فرما دیتا سی۔ عصر دے ٹائم تے سیدنا آدم علیہ السلام دے اندر رب دی ذات نے روح پھونکی سی، جمعے دا دن سی، مجسمہ تیار کر دیتا ہے تے جمعے دا دن عصر دے ٹائم تے اللہ رب العالمین نے سیدنا آدم علیہ السلام دے جسم دے اندر اپنا روح پھونک دیتا۔ جس ویلے زندگی مل گئی ہے، سب تو پہلا جڑا رب العالمین نے جناب آدم نبی کو کم کرایا وہ کیڑا سی؟ چلن لگ پے نے تے رب العالمین نے سامنے فرشتیاں دی جماعت بٹھائی ہوئی ہے، تے رب العالمین نے اے حکم دے دیتا ہے، اے میرے پیارے آدم نبی جی، آ جڑی فرشتیاں دی جماعت بیٹھی ہے، تسی جا کے انہاں نوں کہہ دیو السلام علیکم۔ جناب آدم علیہ السلام نے سب تو پہلی جڑی کلام کیتی ہے، جڑی بات کیتی ہے، فرشتیاں نوں السلام علیکم کہیا۔ تے جدو فرشتیاں نے آدم نبی کو السلام علیکم سنیا، اگوں جواب دیتا وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ۔ اگوں جواب مل گیا تے رب العالمین نے اس ویلے اے بات فرما دیتی، اے میرے آدم پیغمبر، ہذہ تحیتک و تحیت ذریتک، اے میرے آدم نبی جی، تہاڈی اولاد دا میں تانوں تحفہ عطا کیتا، جدو آپس دے اندر ملن گے آ تحفہ پیش کر رہے۔ اے پہلے دن دا ایک رب نے تحفہ دے دیتا سانوں، تے بڑا ہی عظیم تحفہ ہے، بڑی عظمت والا، بڑی شان والا رب العالمین نے سانوں تحفہ عطا فرما دیتا ہے۔ آدم علیہ السلام نو اللہ دی ذات نے جنت دے اندر تحفہ دے دیتا ہے۔ جدو دنیا دی اتے انسان اس تحفے نو سینے نہ لگائے گا، اس تحفے نو قبول کر لیا ہے، اے دے اتے عمل کر رہا ہے، تے ویکھ لو نا اس بندے نو رب العالمین نے کنی نیکی، کنی عظمت، کنی شان عطا کیتی ہے۔ جناب آدم علیہ السلام نو رب العالمین نے سلام دا تحفہ پیش کیتا ہے، تے آدم پیغمبر علیہ السلام جدو زمین دے اتے آ گئے، رب العالمین نے آدم علیہ السلام نو اے جڑا تحفہ دیتا سی اولاد واسطے، تے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس تحفے دی کنی عظمت دس دیتی ہے۔ پہلی حدیث پیارے پیغمبر علیہ السلام دی سنت، صحابہ دے نے نبی پاک علیہ السلام اذا اتا علی المجلس سلم سلاسل، پیارے نبی علیہ السلام آپ دی سنت جدوں بھی کسے مجلس دے اندر آوندے تے 3 مرتبہ سلام کہندے۔ لوگ بیٹھے ہوندے، آقا داخل ہوندے، مسجد دے اندر آوندے، داخل ہوندے ہی کہندے السلام علیکم،
تے جدوں درمیان دے اندر ہوندے پھر کہندے السلام علیکم. جس جگہ تے پیارے نبی پاک علیہ السلام آ کے بیٹھ دے تے پھر کہندے السلام علیکم. اینی پیاری سنت. آپ بیٹھے ہوئے نے، ایک صحابی آیا آ کے کہنے لگا السلام علیکم. پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اشرون، اللہ نے اینو 10 نیکیاں عطا فرما دیتیاں. پھر صحابی آیا آ کے اندر السلام علیکم ورحمت اللہ. پیارے نبی علیہ السلام نے فرمایا اشرونا، اینو رب نے 20 نیکیاں دے دیتیاں. تے تیسرا آیا آن والا کہندے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. اے کلمے کیا نے؟ تے پیارے نبی علیہ السلام نے فرمایا سلاسونا، میرے رب نے اینو 3 نیکیاں عطا فرما دیتیاں نے. نیکی اینو معمولی نہ سمجھا جائے. کل قیامت دے دن ایک ایک نیکی دی قدر ہوئے گی. انسان دی ذرے ذرے دا حساب ہوئے گا. اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا دوسری حدیث دے اندر ادو اگے فضیلت بیان فرمائی. مدینے دے اندر آقا تشریف لے آئے. حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ یہودیاں دے بہت بڑے عالم، تورات دے حافظ نے. سینے دے اندر تورات موجود ہے، بڑے ہی عالم فاضل. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہوئے. آ کے کئی سوال کیتے تے مسلمان ہو گئے. ایک سوال اے وی سی مل اسلام، سونے حبیبہ ہے تے دسو اسلام کی چیز ہے. اے جڑا اسلام تسی پیش کیتا ہے اے دی عظمت بڑی، اے دی شان بڑی، اے دا تعارف تے کرا دیو سلام کنو کہندے نے. تے نبی علیہ السلام نے کی جواب دیتا ہے کہ سلامتی کنو نصیب ہوئے گی؟ آقا فرماتے نے پہلے نمبر تے فرمایا افشو السلام. اسلام دی تعلیم اے کہ اسلام و السلام علیکم نو عام کر دیو. رستے دے اندر گزر دیو السلام علیکم کریا کرو. اینی پیاری سنت صحیح بخاری دے اندر آندا ہے. باندے نے اسی گھر بیٹھے ہوندے فارغ ہوندے آندے چلو اٹھو چلیے 9 میں 9 باہر چلیے جا کے اپنا ایمان ودائیے. جا کے سوال کرنے والے نے پوچھا ایمان ودان تو کی مراد ہے؟ تے کہنے لگے مطلب یہ سی اسی گھروں باہر نکل دے بازار دے اندر کوئی مومن ساتھی ملدا السلام علیکم کہندے ساڈا ایمان ود جاندا. اے تے نیکی ایسی ہے جدے نال السلام علیکم کہن نال انسان نو نیکیاں ملدیاں نے، ایمان بھی وددا جاندا، درجے بلند ہو جاندے. اے پہلی بات دسی افشو سلام کہ سلام نو عام کر دیو. تے دوسرا اسلام دی تعلیم دسی ہے افشو السلام و اطعموا الطعام. آقا فرماتے نے جڑا اسلام مینوں رب نے دیتا ہے او دے اندر السلام علیکم کہنا بھی ہے. اطعموا الطعام، کوئی غریب مسکین پردیسی آ جائے، مسلمان آپس دے اندر بھی ایک دوسرے نو کھانا کھلان پیار محبت دے نال، غریباں نو بھی کھلان، امیر ساتھیاں نو بھی کھلان، آپس دے اندر ایک دوسرے دی دعوت کر دے رہن. اسلام نے تعلیم دیتی ہے. تے تیسری بات کیڑی دسی ہے؟ آقا فرماتے نے واصل الارحام،
تے رشتے داریاں نو جوڑ کے رکھیا جائے. اسلام دی تعلیم اے ہوئی ہے کہ رشتے داریاں نو ملا کے رکھیا جائے، اینو توڑیا نہ جائے. اج یہ ہوئی تے وجہ ہے ساڈے دلوں دا سکون ختم ہو گیا ہے. وجہ کی سی؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جدو رب نے رشتے داری نو پیدا کیتا ہے نا تے رشتے داری صحیح بخاری چاہتا ہے کہ رشتے داری اللہ دی کمر نہ چمٹ گئی. اللہ نے چمٹ کے سوال کیتا ہے اللہ میرا کوئی مرتبہ بھی ہے کہ مینو پیدا تے کیتا ہی میرا کوئی مرتبہ مقام تے اللہ مینو دس دے. تے رب العالمین نے فرمایا من وصل کے وصل تو ومن قطع کے قطع تو جیڑا دنیا دے اتے رشتے داریاں نو ملائے گا مینو جنت نال ملا دیواں گا تے جیڑا دنیا دے اتے رشتے داریاں نو توڑے گا میں جنت نالوں توڑ دیواں گا. اینا بڑا وا. اور پیارے حبیب علیہ السلام نے فرمایا جیڑا بندہ چاہتا ہے کہ دنیا دے اتے مینو سکون نصیب ہو جائے، میریاں پریشانیاں ختم ہو جان، میری عمر لمبی ہو جائے، برکتاں والی ہو جائے، زندگی سکون دی گزر جائے، تے پیارے نبی علیہ السلام نے فرمایا من احبا جیڑا پسند کردا ہے او دی زندگی ہے تے عمر اونی ہے لیکن برکتاں والی ہو جائے، سکون والی ہو جائے، تے جدے رزق دے اندر برکتاں پے جان آقا فرماتے نے فل یصل رحمہ، اے بندہ رشتے داریاں نو ملا کے رکھے، جوڑ کے رکھے. ایک صحابی آندا آقا میں تے بڑا رشتے داریاں نو ملا کے رکھنا لیکن او نہیں ملنا چاہتے. تے فرمایا میرے صحابی تو ملائی آ او توڑ دے نے توڑی جان، اللہ تینوں ادا اجر و ثواب عطا کر دے جان گے. اے باتاں نبی علیہ السلام نے اس حدیث 4 چیزاں دسیاں نے. نمبر 1 افشو السلام، سلام نو عام کر دیو. اتے مطاب کھانا ایک دوجے نو کھلایا کرو، خاص طور تے غریباں نو. تے تیسرے نمبر تے فرمایا واصل الارحام، رشتے داریاں نو جوڑ کے رکھیا جے. تے چوتھی بات فرمائی صلو باللیل والناس نیام، جدو رات نو سو جاندے نے لوگ تسی اٹھ کے رب اگے نفل پڑھ لیا کرو. تدخلوا الجنت بسلام، دنیا دی کوئی طاقت تانوں جنت چ داخل ہون تو روک نہیں سکے گی. اے لوگ نے جنہاں نو جنت دے اندر اللہ دی طرف سلام پیش ہو جانا. تے ایک حدیث دے اندر پیارے پیغمبر علیہ السلام نے سلام دی بڑی عظمت فضیلت دس دیتی ہے. صحابہ دا کی عمل سی؟ صحابہ نے جدو اصحاب کو سنیا نا کہ بڑی فضیلت السلام علیکم دی، اسی گزر رہے ہوں رستے دے اندر درخت آ جاندہ، ایک ساتھی درخت دے دائیں طرف ہو جاندہ، دوجے بائیں طرف، دوبارہ پھر ملتے تے پھر کہندے السلام علیکم. اور ایدی عظمت یہ بھی دسی ہے. آقا فرماتے نے بندہ گھر دے اندر آوندا ہے تے گھر داخل ہوندیا دروازے دے اندر اچھی آواز نال کہندے السلام علیکم. گھر دے اندر داخل ہوندیا جدو السلام علیکم کہیا تے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اس بندے دے گھر آن تو پہلے دے گھر دے اندر بڑے شیطان داخل ہو جاندے نے. شاموں پہلے بڑے شیطان جن آ جاندے نے. کادے نہیں آندے نے کہ اس گھر دے اندر رہنا ہے، رات ایتھے رہنا ہے، انہاں دے دلاں چ وسواس پانے نے، انہاں نو ڈرانا ستیاں نو، انہاں نو بھڑے خواب دلا کے انہاں دے بچیاں نو ڈرانا ہے،
ایس نیت دے اتے شام دے ٹائم تے شیطان گھراں دے اندر داخل ہو جاندے تے سونے نبی نے فرمایا جدو باہروں آن والا گھر دا مالک وڈا وڈیرا داخل ہوندے ہی کہندے نے السلام علیکم تے شیطان ایک دوجے نو کہندے نے چلو ٹر چلیے اس گھر دے اندر آندے ہی انہیں السلام علیکم کہہ لیا لا مبیت لکم ولا طعام لکم اس گھر دے اندر نہ تانوں رات نو رہن لئی جگہ ملنی ہے تے نہ کھان نو کوئی چیز ہی ملنی ہے کیوں وجہ کی کہ جنہیں آندی السلام علیکم کہہ دیتا ہے انہیں جدو شام نو کھانا کھا لینا ادو انہیں بسم اللہ پڑھنی ہے تے جدو انہیں بسم اللہ پڑھنی ہے سانو کھان واسطے کھ بھی نہیں لبنا ایک دوجے نو کہندے چلو ایک گھر خالی کر دئیے اے السلام علیکم دی اینی برکت آقا فرماتے نے جن شیطان جن اس گھر دے اندر آئے ہوندے نا سارے دے سارے دوڑ جاندے نے گھر خالی ہو جاندا ہے اللہ دی رحمت دا نزول ہو جاندا ہے یہ رات نو آیت الکرسی پڑھتے نے تے رب دے فرشتے آ کے نے دے گھر دی حفاظت کردے نے جدوں بھی بندہ گھر دے اندر آئے کسے دکان دے اندر داخل ہوئے کسے دفتر دے اندر داخل ہوئے کسے جگہ تے بھی جائے سب تو پہلی بات جڑی ہے السلام علیکم رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت ہے آپ کا کسے صحابی دے گھر بھی جایا کر دینا دروازے تے دستک دیں دے اندروں آواز آندی تے پہلی بات کیڑی ہوندی آقا دی آقا فرماتے السلام علیکم گھر والے پہچان دیں ایک صحابی آندے نے ایک دن میرے دروازے تے سونے پیغمبر علیہ السلام تشریف لے آئے تے میں جدو دستک ہوئی میں آواز دیتی کون آقا فرماتے نے السلام علیکم آندے نے میں ہولی جی جواب دیتا آقا پھر دعا کر دیں نبی علیہ السلام نے سمجھا کہ انہیں شاید میری آواز سنی نہیں دوبارہ پھر آپ نے کیا السلام علیکم دوسری دفعہ سلام دا جواب پھر صحابی نے آہستہ دیتا اس نیت ہے کہ سونا نبی میرے واسطے اور سلام دی دعا کر دے تیسری مرتبہ بھی سونے پیغمبر علیہ السلام نے فرمایا السلام علیکم تے جدو تیسری مرتبہ بھی جواب نہیں آیا تے پاک پیغمبر علیہ السلام واپس ہو گئے کی دسیا ایک دفعہ دستک دے دیو دو دفعہ دے دیو تین دفعہ اندروں جواب آ گیا تے ٹھیک ہے نہیں تے واپس چلے جاؤ ہن دستک دین دیا نہیں جانا ہو سکتا صاحب خانہ مصروف ہو گئے اس واسطے نبی علیہ السلام واپس ہوئے صحابی نے جلدی دروازہ کھول کے اگے ہو گیا نبی علیہ السلام دے آقا واپس چلے ہو تے آقا فرماتے نے سونے آواز کوئی نہیں سی آئی آقا میں تے تین سلامہ دا جواب دیتا ہے لیکن آہستہ جواب دیتا ہے کہ تسی بار بار میرے واسطے سلامتی دی دعا کر دے اتنا عظیم عمل ہے تے پیارے پیغمبر علیہ السلام نے اس السلام علیکم دی عظمت انی کو بیان فرمائی دار قطنی دی اندر تبرانی دی اندر روایت ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے دسیا اے جڑا سلام دا تحفہ اسی ایک دوجے نو پیش کرنے ہاں اے دے اندر رب نے کنی عظمت تے ثواب رکھے ہیں فرمایا دو بندے ما من مسلمان یلتقی یان فیسلمان ایک مسلمان سامنے ادھروں آ رہا ایک ادھروں جا رہا انہاں دی کوشش اے وے کہ میں سب تو پہلے سلام کرا ساڈے اندر تے خرابی آ گئی ہے نا جی میں کیوں سلام کرا میں بڑا وڈا عالم دین ہاں دنیا مینوں سلام کرے بڑی گندی سوچ ہے وڈے چھوٹے دی بات نہیں صحابہ آندے نے بلکہ حضرت انس رضی اللہ عنہ چھوٹے بچے سارے
اندنے ساڈی خواہش ہوندی کہ نبی علیہ السلام نو سلام چ اسی پہل کریے لیکن آقا ساڈے تو بھی پہلے سلام کہہ دے اے جدو سونے پیغمبر علیہ السلام سفر تو آ رہے ہوندے حضرت انس رضی اللہ عنہ آندنے اسی سارے بچے اکٹھے ہو کے مدینے باہر اگے جا کے استقبال کر دے تے ساری کوشش ہوندی کہ اسی اج پہلے سلام کرنا ہے لیکن پیارے پیغمبر علیہ السلام سانو ویکھ کے دوروں ہی السلام علیکم کہہ دیا پہل کرن دے اندر بڑی برکت ہے، بڑی برکت ہے، بڑی فضیلت ہے۔ کنی کو فضیلت ہے؟ پیارے پیغمبر علیہ السلام نے دسیا ما من مسلمان یلتقیان، دو مسلمان آپس دے اندر ملتے نے ایک دوجے نو سلام پیش کیتا ہے تے مصافحہ بھی کر لیا، انہیں بھی سجاد اگے کیتا ہے، انہیں بھی اگا کیتا ہے تے ہاتھ اگے ودائے نے تے چہرہ ایک دوجے دا دیکھ رہے نے، سلام کر رہے نے، آسمان تو آواز آ جاندی ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے امتیو غفر لہما ما لم یتفرقا، تواڈے دوویں ہاتھ علیحدہ ہون تو پہلے پہلے میں تواڈے صغیرہ گناہ تانوں معاف کر دیتے نے، صغیرہ گناہ معاف ہو گئے، چھوٹے چھوٹے گناہ تانوں معاف کر دیتے گئے۔ تے اگلی حدیث دے اندر آقا فرماتے نے اے جڑے دوویں مسلمان ملے نے پچھلے گناہ بھی معاف ہو گئے تے جن نے سلام دے اندر پہل کیتی ہے او دا رتبہ دوجے نالوں بلند ہو گیا۔ آقا فرماتے نے انزل اللہ علیہما مئۃ رحمت، اللہ دی ذات اینے راضی ہوندے نے، اینے راضی ہوندے نے جدوں کوئی مسلمان نو السلام علیکم کہندا ہے پھر مصافحہ بھی کردے نے، اللہ پچھلے گناہ بھی معاف کر کے تے پیارے نبی علیہ السلام نے فرمایا 100 پوری 100 رحمت اللہ انہاں دوہاں دے اوتے نازل فرما دے، ایک ایک رحمت نو قیامت دے دن انسان ترسے گا۔ آج جمع کریے رحمتاں کہ ایک دفعہ سلام کیتا ہے، مصافحہ کیتا ہے، او دی خیریت پوچھی ہے، او دے چہرے نو خوشی نہ دیکھیا ہے، نبی علیہ السلام نے فرمایا اللہ دے نزدیک بہت بڑی نیکی ہے ان تلقا اخاکا بے وجہ تلق، فرمایا خوش چہرے نال مسکراندا ہویا تسی اپنے بھائی نو ملو گے، رب العالمین دے ہاں بہت بڑی عظیم نیکی مل جائے گی۔ جنہاں نو پچھلے گناہاں دی معافی مل جائے، اللہ والو 100 رحمت بھی نصیب ہو جائے، 100 پوری رحمت مل جائے، تے واقعی بات وہی ہے نا۔ تے صحابہ نے اسی باہر جاندے کس واسطے کہ نو میں نو چلیے جا کے ایمان ودائیے، تے جدوں جا کے ایک دوسرے نو صحابی آپس چ ملدے سن، مصافحہ کردے سن، سلام کہندے سن، تے جنوں 100 رحمت رب دی نصیب ہو جادا ایمان کنا کو بچ جائے گا۔ چہرے پھیر کے نہ گزر جائیے کریے، بلکہ مسلمان بھائی سامنے آ رہا ہے، چہرے تے مسکراہٹ آ جائے، خوشی دے نال ملاقات ہوئے، اسی زمین دے اتے ایک دوسرے مسلمان بھائی نو خوش ہو کے ملیں گے، آسمان تے رب رحمان خوش ہو جائے۔ کنی پیاری سنت ہے۔ آقا کاروں دے السلام علیکم کہندے، کرو باہر جاندے السلام علیکم کہندے۔ ابن قیم رحمت اللہ علیہ نے زاد المعاد دے اندر آپ دی سنت لکھی کہ اذا اطال المجلس، جدو آقا کسے مجلس تو ہوندے بھی سلام کہندے، وَإِذَا راجا جدو اس مجلس جو اٹھ کے جاندے پھر بھی السلام علیکم کہہ کے جایا کردے سن۔ کتنی عظیم چیز ہے، اور یہ تے غور کریے۔ اسی نماز شروع کرنے ہیں کی کہنے اللہ اکبر، اللہ تیری ذات بہت بڑی، سب تو بڑی ذات ہے، تیری برابری والا کوئی نہیں۔
اللہ نے نماز دی تکمیل کتنے رکھی ہے؟ کیا نماز دی ابتدا اللہ اکبر تو تے تحلیل و تسلیم جدو السلام علیکم ورحمت اللہ کہو گے پھر تہاڈی نماز مکمل ہونی ہے۔ اینا وڈا فریضہ یہ تو رب دی ذات نے سانو ادو فارغ کیتا ہے جدو اسی السلام علیکم کہنا ہے۔ تے کنا عظیم عمل ہے یہ جڑا اسی نماز تو سلام پھیرنے ہیں نا، السلام علیکم ورحمت اللہ کہنے ہیں، ایک ہی دے تک صرف مسجد والے واسطے نا، نبی علیہ الصلوۃ والسلام نے صحابہ نے نا التحیات دے اندر کہنا السلام علی اللہ، السلام علی جبرائیل۔ اجے التحیات دا حکم جدو نازل نہیں سی ہویا تے صحابہ اکرام اپنے خیال نال ہی کوئی کہندا السلام علی اللہ، السلام علی جبرائیل، السلام علی میکائیل، اے الفاظ کہندے تے نبی علیہ السلام نے فرمایا جدو تسی التحیات پڑھ دیو نا السلام علیک ایھا النبی ورحمت اللہ وبرکاتہ، السلام علینا وعلی عباد اللہ الصالحین، پیارے نبی علیہ السلام نے فرمایا جدو کہندے السلام علینا ساڈے تے بھی سلام ہوئے، وعلی عباد اللہ الصالحین، فرمایا زمین و آسمان دے اندر اللہ دے فرشتے، زمین دے اوتے جن مومن انسان مومن، پیارے نبی علیہ السلام نے فرمایا ہر مومن تک تہاڈا سلام پہنچ جاتا ہے، ہر مومن تک۔ اینا عظیم عمل ہے کہ تحیات اسی السلام علینا وعلی عباد اللہ الصالحین پڑھیے تے ساڈا سلام فرشتے تک پہنچ جائے۔ اس واسطے اللہ دے پیارے نبی علیہ السلام نے فرمایا نماز تو بھی جدو فارغ ہو گے تے پھر بھی کہہ رہے السلام علیکم ورحمت اللہ۔ اینا پیارا عمل تے رب العالمین نے تذکرہ کیتا ہے جدو جنتیاں دا گروہ تیار ہو جائے گا، اگے اگے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیادت کر رہے ہیں، جنت دا دروازہ کھل گیا ہے تے پاک پیغمبر علیہ السلام سب تو پہلے جنت دے اندر قدم رکھ رہے ہیں۔ اگے سید الملائکہ جبریل امین علیہ السلام فرشتیاں دیا جماعتاں لے کے استقبال واسطے کھڑے نے تے جدو میرے آقا صحابہ نو مومناں نو لے کے جنت دے اندر قدم رکھ رہے نے، اگوں آواز آندی ہے سلام علیکم سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ اگے فرشتے اے سلام پیش کر رہے ہیں، سلام علیکم تہاڈے تے سلامتیاں ہون، تساں دنیا دے اوتے بڑیاں نیکیاں کیتیاں تے جنت دے اندر ہر جنتی اپنے اپنے مکان دی طرف جا رہا ہے تے منظر رب رحمان دیکھ کے آپ کہیں گے سلام قولا من رب الرحیم۔ مومنو تسی دنیا دے اوتے ایک دوجے نو سلام کہندے رہن، جنت داخل ہوندیا تانوں فرشتیاں بھی سلام کہہ دیتا ہے تے اللہ کہیں گے سلام علیکم سلام علیکم سلام قولا من رب الرحیم سلام قولا من رب الرحیم۔ فرشتیاں بھی سلام کہہ دیتا ہے سلام علیکم تہاڈے تے سلام ہوے، جنت دے اندر سلامتی نال داخل ہو جاؤ تے اللہ بھی کہہ رہے ہیں سلام قولا من رب الرحیم۔ میرے پیارے بندیو میں اج رب رحمان تانوں آپ سلام کہہ رہا، اللہ سانو انہاں دے نال شامل فرما لے۔ رب سلام کہہ رہے ہیں سلام قولا من رب الرحیم۔ اللہ جاندا ہے یا ایمان والے اس ویلے جانن گے کہ جدو رب سلام کہے گا دل چ کنی کو ٹھنڈ پہ جائے گی، کنا دل دے اندر سرور آ جائے گا، سکون آ جائے گا۔
اللہ رب العالمین سانو اس جماعت دے اندر شامل فرمائے جنہاں نو فرشتے سلام کہن، جنہاں نو اللہ رب العالمین سلام قولا من رب الرحیم کہہ کے اللہ خطاب کر دے ہون۔ اللہ رب العالمین سانو گناہاں تو توبہ دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین سلام کہن دی اور دے جواب دین دی اللہ توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔